چن دی تشریف آوری فرمایا رب تعالی میرا مومنات دانے فرمایا رب تعالی میرا مومنات دانے اللہ نے بخش کیتا محبوب عالی شان میں کیوں نہ آکھاں مولا تیری بندہ پروری میں کیوں نہ آکھاں مولا تیری بندہ پروری اس آمنہ دے چن دی تشریف آوری صدیق تے عمر نو گل نال لان والے عثمان تے علی نو اپنا بنان والے حبشی نو صدقے رنگیا حبشی نو صدقے رنگیا سونے دی دل بری اس آمنہ دے چن دی تشریف آوری ہونا جدے تو فیلوں سارے نبی خدا تو منگ دے گئے دعائیں مولا سانو امتی محبوب دا بنائیں اللہ نے تینو بخشی اے ہو جئی پیغمبری اللہ نے تینو بخشی اے ہو جئی پیغمبری اس آمنہ دے چن دی تشریف آوری ہونا جدے تو فیلوں خوشبو دے نال سارا مہکے پیا مدینہ خوشبو دے نال سارا
دینا عطراں دے نالوں افضل تیرے جسم دا پسینہ ایسی مہک نہ دیوے ایسی مہک نہ دیوے چمبات عنبریں اس آمنہ دے چن دی تشریف آوری ہونا جدے تو پھیلوں سب مجرماں بری اس آمنہ دے چن دی تشریف